حضرت آدم علیہ السلام فرماتے ہیں کہ اپنے بیٹے شیش نے ایک دن بٹھا لیا کول تے فرماتے ہیں آپ پتر میں تینوں ایک لطف دی گل سناواں. حضرت شیش کول بیٹھ گئے کہ آپ نے فرمایا جدو اللہ نے میرے جسم وچ روح پھونکی نا. شاہ عبدالعزیز محدث دلوی رحمۃ اللہ علیہ تفسیر عزیز وچ فرماتے ہیں اجے آدم علیہ السلام دے ابے جسم چ روح پہنچی اوپر والے چ نیچے والے نہیں, کیونکہ آپ دے نک دے ذریعے روح آپ دے اندر گئی. ونفخت فیہ من روحی ادھے جسم میں اجے روح پہنچی تے ادھے نیچے والے دھاڑے چ اجے روح نہیں پہنچی تے آدم علیہ السلام نے اٹھن دی کوشش کی تھی, مگر آپ جس مقام تے اٹھن لگے اسے مقام تے گر گئے. اس ویلے اللہ نے ارشاد فرمایا وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا, اللہ فرمایا بندہ ہے ہی کالا. یہ جڑا انسان دی طبیعت اجلت ہے نا کالا پن نے, یہ پہلے دن تو ہی ہے. آدم علیہ السلام فرماتے نے بیٹا میں اس طرح کر کے تے آسمان تے عرش الہی وال ویکھیا تے عرش دے اوپر لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. آدم فرماتے نے بیٹا شیش جدو میں گیا نا جنت وچ میں ویکھیا جنت دے مین گیٹ تے محمد دا نام لکھیا. آپ فرماتے نے میں جنت دے اندر گیا تے میں ویکھیا تے درختاں دے پتیاں تے محمد دا نام لکھیا, حوراں دیاں اکھیاں دے وچ محمد دا نام لکھیا, فرشتیاں دے بازواں تے پراں تے محمد دا نام لکھیا. بھئی آ کوئی کوٹھی بنا لوے کوئی محل بنا لوے تے کی بار نیم پلیٹ لگاندے ہو نا, چیما ہاؤس, چٹا ہاؤس, راجہ ہاؤس, جٹ ہاؤس, بٹ ہاؤس, چودھری ہاؤس لکھ دیو نا, نت ہاؤس. کیوں آن والی نسلوں نے پتہ لگ جائے گھر کنے بنایا سی. اللہ نے جنت مین گیٹ تے محمد دا نام لکھ کے دسیا کہ جڑے قیامت نو جنت چ انہاں نوں پتہ لگ جائے جنت بنائی خدا نے سی, نام محمد لا دیتی ہے. ایتھے او یون کے جڑے محمد محمد پکیندے گزر گئی. پڑھ دے میں خواجہ غلام فرید دے بارے او کہندا پڑھ دیو جی, انہوں کی پتہ ہوئے بوری بداماں دی لگ جاندی شعر پڑھدے بھائی. تساں تے پڑھنا کوئی نہیں میرے نال, پر میں پڑھ جانا بھائی. خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرماتے ہیں محمد محمد پکیندے گزرے گئی, لباں دے بنیڑے سجیندے گزرے گئی. میں اپنی حیاتی تو قربان جاواں, احد نال احمد ملیندے گزرے گئی, احد نال احمد ملیندے گزرے گئی. حلیمہ دی ڈاچی کر کے تصور پورے